جڑا تانوں آ کے آکھے آ میرا ہاتھ چوم بھائی تے بھج کے ہاتھ نہ پھاڑ لیا کر، آ میری دستار چوم بھائی تے بھج کے دستار نو چٹن نہ لگ پیا کر، آ میں پیرا میری جتی چوم بھائی، آ میرا پتر بیٹھا ہے دا بھی منہ چوم بھائی تے آ میرے دادے دی قبر ایتھے بھی سجدہ کر بھائی۔ کیا ہم کوئی غلام ہیں؟ کیا کرو ہاں؟ جان نکل دی کہنے لگیا ہم کو تیری گاڑی کے ٹائر چومیں، اسی کو تیریاں دستاراں چومیں، اسی کو تینوں چومیں، تو بڑا بڑا ہوئیں گا پر جیدی تڑی تی اسی تڑی رکھی ہو دے تو بڑا کوئی جم ہی نہیں سکتا۔ انجا کیا کرو؟ دن وانگوں روشن راتاں ہن کڈا صاف کردار نبی دا، میاں عابد تیرا رب رکھا، تو کر اعتبار نبی دا، تے سارے جگ وچ چمکاں ماردا ہے، ہر ہر لشکار نبی دا، ہوئے اس دل نو چیر کے سٹ دئیے جد وچ نہیں پیار نبی دا۔ آج دی اس مختصر نشست اندر جو عنوان بیان کرن دا ارادہ بنے ہیں وہ ہے اصلاح معاشرہ۔ کسی بھی خراب چیز صحیح کرن دا پہلے آپ فارمولہ سمجھیے۔ فارمولہ یہ ہے تو آڈے کوڑے کی چیز ہے وہ خراب ہے، او دے نال دی ایک صحیح چیز تے توجہ کرو، او صحیح چیز دیاں خوبیاں نوٹ کرو، اے جڑی تو آڈے کوڑ خراب چیز ہے اے دیاں خامیاں نوٹ کرو، اے دے والیاں خامیاں کڈو تے او دے والیاں خوبیاں اے دے جپا کے او دے نال اے دی کاپی کر دے ہو تے او بھی صحیح ہو جائے گی تے اے بھی صحیح ہو جائے گی۔ معاشرہ خراب انہوں کرنا صحیح تے ایک معاشرہ لبنا پے گا جڑا صحیح ہوئے، او دی کاپی کرانگے، او دیاں خوبیاں اپنے معاشرے پیدا کرن دی کوشش کرانگے، او بھی صحیح تے اے بھی صحیح۔ معاشرہ لبنے گوانڈیاں تو شروع کرنے ہیں اپنے نال دا ملک کی انڈیا دا معاشرہ پسند ہے، بولو تو انہوں بولنا پینا جڑا تسی پسند کر لینا نا معاشرہ پھر او دی اپا کاپی کرنی تاں تسی بولی جانا نال۔ انڈیا دا معاشرہ پسند ہے ویخ لیا جائے سارے نچن ٹپن والے اتھے رہندے نے، تسی آپ دیاں جتیاں تے کپڑیاں دیاں مشہوریاں واسطے فلیکس بنا کے جنہ بیبیاں دیاں فوٹوਆਂ اتھے لاندے جو بھی ساریاں ادھر رہندیاں نے، جنہ نو تسی لائک کر دے جے وہ بھی سارے ادھر رہندے نے تے خیال کرے جے کہ تے ناراض نہ ہو جائے۔ اس لئے سوچ سمجھ کی جواب دیو انڈیا دا معاشرہ پسند ہے ٹھیک اگے چل جائے۔ چائنا کیا بات ہے جی،
ہر شے بنا دے تے ہر شے کھاندے نے کوئی شے جدی نہیں جڑی بنا دے نہ ہون تے کوئی شے جدی نہیں جڑی کھاندے نہ ہون ٹھیک ہے پسند ہے نہیں اگے چل یو کے لنڈن ہائے نہیں پسند صاف سڑکاں اچیاں تے لمیاں بلڈنگاں نہیں پسند پتہ تانوں ستے پیانو خواب تے یو کے دے ہی ہوندے اے نوجوان سارے یو کے ہی جانا چاہتے ہیں نا اینا دا ڈریم ہے کہ میں کیڑا ویڑا ہوئے میں یو کے پہنچ جاؤں نہیں پسند چل امریکہ گوریاں میمہ کی خیال میں نال تن ڈیوائس بھی دے رہے ہیں نہیں پسند یہ تو تسی مسیطے بیٹھے ہو تو تاں کہی جاندے جو باہر تسی پسند کر دے جو بات سیدھی ہے وہ کرنی چاہیے یو کے امریکہ یورپ لائک کرتے ہیں لوگ جڑی گل سچی وہ کرنی چاہیے لیکن میں یہ جواب ہے میرے کو دے کے اگے جاؤں اس مجمع دے وچ جنوں یو کے تے لندن وغیرہ پسند ہے نا وہ گل توجہ نال سن لے ایتھے مسیطے بیٹھے ہیں تسی کہہ دیتا ہے لیکن تسی پسند کر دیو لیکن ایک گل یاد رکھو میرا معاشرہ بگڑیا ضرور ہے یہ میرے ملک نو نظر لگی ہوئی ہے لیکن میرا معاشرہ ہجے بھی انہا نہیں بگڑیا جنہا وہ بگڑیا ہے وہ دیاں موٹیاں دو مثالیں آئے نے پہلی مثال ہے کہ یورپ اور یہ ممالک جو ہے ان میں 70% لوگ ایسے ہیں جنہیں اپنے باپ کا نہیں پتا تے دوسری مثال ہے یہ آپ دے نال کتے تے کتیاں نو سوانا پسند کر دینے تے بڑھے ماں باپ نو اولڈ ہوم چ سٹ کے آ دینے یہ اس معاشرے کی تصویر ہے جس کا رات کو آپ کو سپنا آتا ہے اس لئے سپنے ویکھنا بند کر دے اگے چلنے ہیں آپ نسل انسانی دا کوئی معاشرہ لے لینے ہیں یہ تے تانوں کوئی پسند نہیں آنا ایک معاشرہ ایسا گزریا ہے جڑا معاشرہ بڑا خراب سی تے اس معاشرے دی پھر اصلاح کی تھی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اے پسند معاشرہ سارے پکے جے ٹھیک ہو گیا لو جی یہ دی ہونا پکا پی کر لینے یہ جس معاشرے کی اللہ کے پیغمبر نے اصلاح کی تھی یہ بھی خراب تھا اے معاشرہ جی دی اصلاح نبی پاک کی تھی اینا وگڑے آیا سی کہ اپنے تے منڈیاں لگ دیاں نا سبزیاں دیاں تے اتھے عورتاں دیاں منڈیاں لگ دیاں سان وہ معاشرہ ایڈا وگڑے آیا سی کہ وہ اللہ دے کر بیت اللہ دا طوافی ننگے ہو کے کر دے سان وہ اتنا حرام کھاندے سان کہ خانہ کعبہ بیت اللہ انہوں نے گرا دیتا کافران اس ارادے نال بھی اللہ دا کر ساڑھے کار اچھے نے تے اللہ دا کر نیمہ ہے تے جدو بارش ہو دی نے تے پانی کھڑا ہو جاندہ ہے تینج کری اللہ دے کار نو اچھا کر کے بنائیے اس نظریے نال انہاں خانہ کعبہ گرایا دوبارہ اچھا بنان لگے تو انہاں آکھا بھی یار اللہ دا کار پاک ہے یہ دے اتے آپ جڑے پیسے لانے نے نا وہ پاک ہونے چاہیے انہاں پورے مکے چلان کیتا بھئی حلال کمائی جڑی نا وہ لے کے آؤ تاکہ اللہ دا کار بڑھائیے تسی حیران ہو گئے پورے مکے شہر بچ اینے پیسے نہیں نکلے حلال کمائی دے کہ جد نال خانہ کعبہ دیاں 4 دیواراں بڑھ جان اینا حرام آکھ کے انہوں نے خانہ کعبہ بچے چھڑتا یہ جو آپ آج حتیم والی جگہ آپ کو نظر آتی ہے یہ کیا ہے یہ خانہ کعبہ کا حصہ ہے یہ ان لوگوں نے چھوڑ دیا تھا ان سے تعمیر نہیں ہوا تھا ان کے پاس حلال کمائی نہیں تھی اینا حرام کھاندے سان انہاں دی پھر اصلاح کی تھی کہ نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن جویں نبی پاک نے اصلاح کی تھی نا اگر آپ دے معاشرے دی اومیں اصلاح کر لئی نا تو اپنا معاشرہ یس
پر شرط یہ کہ انجی کرنا ہے جی میں نبی پاک نے کی وہ اصلاح تو انجی ہونی نا اگر کوئی اور طریقہ ہوتا تو اللہ کے نبی وہ استعمال کرتے نبی پاک نے جڑا طریقہ برتے ہے وہ معاشرہ سیدھا ہو سکتا ہے ہن نبی پاک نے کیڑا طریقہ استعمال کیتا وہ میں تم دساں توجہ نال غور نال بات نو سننا ہے سمجھنا ہے اور دل لگا کے سمجھنا ہے میں کوشش کراں گا کہ آج توانوں اصلاح معاشرہ دا سپیشلسٹ بنا دینا آج تو بعد کسی بھی تانوں کہہ دیتا جائے نا بھی آپ معاشرہ سیدھا کرنا ہے تو تانوں پتہ ہوئے بھی کیویں کرنا ہے میں آپ کو اکانومی سے لے کر کوئی چیز ایسی نہیں جو چھوڑوں گا صرف آپ کو توجہ کرنی پڑے گی تو کام بھی ایڈا اکھا کوئی نہیں آپ ایکھیا سیدھا ہو جانا یہ کو کرنا ہوئے سے توجہ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے قدرتی عمل کرن دی توفیق عطا فرمائے میرے اور تزان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر کوہ صفا دی بلندی تے آئے پہاڑی اتے میرے پیغمبر کھڑے ہو گئے اور نبی پاک نے مکے دے لوگانوں ساتھ ماری آواز ماری اے مکے دے لوگو آؤ میری گل سنو میں تو آڈے نال گل کرنا جانا جوک در جوک ذوق در ذوق مکے دے لوگ میرے پیغمبر دیر دا گرد جمع ہو گئے کٹھے ہو گئے نبی پاک پہاڑی دے اتے کھڑے نے مکے دے لوگ پہاڑی دے تھلے کھڑے نے اور کہندے نے اے محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وسلم دسو کیوں بلایا سانو کی کہنا چاندے ہو فرمایا میں تو آڈے سجڑے پجڑے معاشرے دی اصلاح کرنا چاہنا ہوں آج تو انہوں پہلا سبق دینا چاہنا ہوں جی دسو پہلا سبق کیے نبی پاک فرماتے نے قولو لا الہ الا اللہ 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 میں قربان جاماؤں ہے مکے دلوں کو کہوں لا الہ سارے بولو لا الہ لا الہ الا اللہ یہ کلمہ خدا سے ملاتا ہے یہ کلمہ خدا سے ملاتا ہے وحدت کا جام پلاتا ہے سب منگتے ہیں یہ سب منگتے ہیں وہ داتا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ تیرے مرن ویلے کم آوے گا تیرے مرن ویلے کم آوے گا ہوئے قبر تیری چمکاوے گا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ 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 اپنے قربان جاماؤ پڑھو خام اقرار کرو اپنی زبان چونکہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑی بنان والا کوئی نہیں اللہ تو علاوہ لکھاں چمیکھاں مارن والا کوئی نہیں اللہ تو علاوہ تریاں ڈبون والا کوئی نہیں اللہ تو علاوہ ڈبیاں تارن والا کوئی نہیں اللہ تو علاوہ عزت و ذلت دا مالک کوئی نہیں اللہ تو علاوہ بیٹے دے بیٹیاں دین والا کوئی نہیں اللہ تو علاوہ نفع نقصان دا مالک کوئی نہیں اس پوری کائنات دا خالق بھی اللہ مالک بھی اللہ رازق بھی اللہ داتا بھی اللہ
گنج بخش بھی اللہ، رنج بخش بھی اللہ، غریب نواز بھی اللہ، چیمہ نواز بھی اللہ، چٹھا نواز بھی اللہ، علا کل شین قدیر بھی اللہ، فعال لما یرید بھی اللہ، اس پوری کائنات دا مالک اللہ، مشرق دا، مغرب دا، شمال دا، جنوب دا، زمین دا، آسمان دا، ہوامان دا، فضامان دا، جلوت دا، خلوت دا، ظاہر دا، باطن دا، اول دا، آخر دا، ناریاں دا، نوریاں دا، خاکیاں دا، فلکیاں دا، فرشیاں دا، زمینیاں دا، آسمانیاں دا، پہلیاں دا، بعد والیاں دا، نبیاں دا، ولیاں دا، کتباں دا، عبداللہ دا، صحابیاں دا، وہابیاں دا، بریلویاں دا، اس پوری کائنات دا داتا اللہ ہے، اور اللہ دی قسم کلا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں کہنا لا الہ الا اللہ، اقرار کرو اپنی زبان جس گل دا لا الہ الا اللہ، لا تو کچھ نہیں کر سکتا، منات کچھ نہیں کر سکتا، عزا کچھ نہیں کر سکتا، حبل کچھ نہیں کر سکتا، اے سارے تواڈے جننے بنائے ہوئے بت نے، کوئی بڑا ہے کوئی چھوٹا ہے، کوئی لکڑی دا ہے کوئی مٹی دا ہے، ایک کچھ نہیں کرن جوگے، ایک کسے کام دے نہیں، انہاں دے کے سجدہ نہ کریا کرو۔ اجڑے 360 بت رب دے گھر وچ رکھے نے، چھوڑو سب نو، آج تو بعد سجدہ رب کے ہوئے گا، ساری کٹایا بھی رب واسطے جائے گا، سر جھکایا بھی رب واسطے جائے گا۔ یہ کام آپ کر سکنے ہیں بڑا تو بڑا اوکھا ہے۔ اصلاح معاشرہ یہاں سے شروع ہوگا۔ جس زمین پر غیر اللہ کو سجدہ کیا جاتا ہے وہ مٹی پلیت ہو جاتی ہے بھائی، اس مٹی جو برکت اٹھ جاندی ہے۔ ایتھے کلو میٹر تے اللہ دے مقابلے جمدر شریک نے کوئی تیاں دیندہ ہے، کوئی پتر دیندہ ہے، کوئی بارشاں پاندہ ہے، کوئی کچھ کردہ ہے، کوئی کچھ کردہ ہے، اور جتھے کلو میٹر تے اللہ دے مقابلے جمدر شریک بڑے ہوئے ہومن، اتھے معاشرے دی اصلاح ناممکن ہے۔ سب تو پہلے ایک کام کرنا پائے گا، ایک کام نہیں ہو سکتا، کیونکہ اسی جتھے تقریر کرن جائیے ساڑھے کان چاکیا جاندہ ہے توحید نہ سنایا جے سجے کھبے 4 دربار نے، پلساں پہ جان گیاں، پرچے ہو جان گے۔ اللہ اللہ نانا میرے ویرو گلہ سدیاں توحید تو بغیر معاشرہ سدھا نہیں ہو سکتا، توحید تو بغیر معاشرے دی اصلاح ممکن نہیں۔ اللہ دے بندو گھنو ذرا سمجھو تے زیناؤ، حالات آج جڑے خراب نہیں، حالات جنہیں ادھو خراب سن جدو میرے پیغمبر نے کوہ صفا دی بلندی تے کھلو کے اینجلان کی طرف دی توحید آؤ، اے جڑے 313 بیت اللہ بچ رکھے نے، ایک کچھ نہیں کر سکتے۔ اے جڑا حضرت ابراہیم دی شکل دا بت ہے اے بھی غلط ہے، اے بی بی مریم دی مورتی ہے اے بھی غلط ہے، اے جناب سیدنا حضرت اسماعیل دی مورتی ہے اے بھی غلط ہے، اے تہاڈا لات جھوٹا ہے، منات جھوٹا ہے، عزا جھوٹا ہے، حبل جھوٹا ہے، یعوق جھوٹا ہے، نصر جھوٹا ہے، بد جھوٹا ہے، میں نہیں مانتا ان کو، میں نہیں سجدہ کرتا۔ رسنا تے رس جاؤ، بولنا تے بولو، رشتہ دینا دیو، نہیں دینا نہ دیو، کوڑ بٹھانا بٹھاؤ، نہیں بٹھانا نہ بٹھاؤ، دشمن بننا بن جاؤ، سجن بننا بن جاؤ، میں زمانہ چھوڑ سکتا ہوں لیکن رب کائنات کی توحید میں نہیں چھوڑ سکتا۔ آکم کیتا نبی پاک نے، اینج معاشرہ سیدھا کیتا۔ اللہ اللہ میں قربان جاواں، میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے بھونڈاں دی کھکھر ہلائی، بڑے سارے دشمن پیاسے لہو دے، پھڑو مارو مارو دہائی دہائی، یہ ساڑھے خدا ماں دا گستاخ
آخ جمعے لئی پھر دائی کو خدا دی خدائی اللہ اللہ نے قربان جاواں زبان چلان کرو اللہ پاک دی توحید آؤ توحید تو بغیر معاشرہ کدی سدھا نہیں ہو سکتا میرے پیغمبر توحید سنام دے گئے پیغام پہنچام دے گئے حضرات دی وقار کنی دیر لگی اللہ دی توحید سنام دیاں حضرات ایک دن لگا نا 5 دن 10 دن 20 دن نا جناب حج کتے فرض ہویا ہے مدینے اندر پردہ کتے فرض ہویا ہے مدینے اندر روزے کتے فرض ہوئے نے مدینے اندر نماز کتے فرض ہوئی ہے مدینے اندر پھر مکے بچ کی ہندا رہا ہے مکے بچ کوئی کم ہندا رہا لا الہ الا اللہ میرے بلال کو سولی پہ چڑھاؤ میری زنیرات ظلم کرو میری سمیہ کے ٹکڑے کرو مجھے شیب ابی طالب نے بند کرو میرے بلال دے پیرت رسیاں پا کے کسیٹو اور میرے تے گندیاں اجریاں سٹن والیو تاڑا سب کچھ برداشت کرانگا لیکن غیر اللہ دی اگے سجدہ نہیں کرانگا 10 سال میرے پیغمبر دے لگیو لوگو 10 سال میرے پیغمبر توحید سنا دے رہے 10 سال میرے پیغمبر مارا کھان دے رہے 10 سال میرے پیغمبر کلمت اللہ دی تبلیغ وچ لگائے انج بھی ہویا ہے صبح میرے پیغمبر صاف کپڑے پشاک پہن کے جان دے میرے نبی توحید سنا دے وہی میرے نبی نو پتھر مار دا وہی میرے پیغمبر نو جناب گاڑیاں کڑ دا وہی میرے پیغمبر نو تانے مار دا تے میرے پیغمبر دے کپڑیاں تو کو گندیاں اجریاں سٹ دین دا تے شام نو میرے پیغمبر اپنے کپڑے لٹھ پت لے کے تے بدن خونڑ پریا لے کے تے شام نو کھاران دے تے ماں خدیجہ دیاں آنکھاں چوے کے ہنجو ڈولان دے میرے محبوب محمد اینا لوکاں نو تواڈی قدر دا پتہ کوئی نہیں اے لوگ تواڈی شان نو جان دے کوئی نہیں اے تانوں پتھر مار دینے اے مدن پوریا پیدا کرن والے رب دی قسم ہے ایک دن بھی انجدہ نہیں آیا کہ میرے پیغمبر نے آکھیا ہوئے ختیجہ میں تھک گیا ہوں ختیجہ میں آک گیا ہوں ختیجہ میری بس ہو گئی ہے کل تو بعد میں توحید نہیں سنا سکتا نانا کائنات دے لوگوں میرے نبی تھکے بھی نہیں میرے نبی یکے بھی نہیں میرے نبی پریشان ہوئے بھی نہیں میرے نبی گھبرائے بھی نہیں کیوں کس واسطے کیونکہ عرشہ تو میرے پیغمبر نو وحی دے ذریعے پیغام مل چکیا سی سونیا توحید ہوئے گی تے معاشرہ سدھا ہوئے گا بغیر توحید تو رب دی زمین تے نہ امن ہو سکتا ہے نہ برکت ہو سکتی ہے نعرہ تکبیر شان مصطفیٰ کی خیال ہے پھر معاشرہ سدھا کرنا ہے کہ نہیں کرنا تو پھر کل تو شروع کرو اللہ کی توحید کے پیغام کو عام کرو یہ آج میرا میسج لے جاؤ یہاں سے میری مجلس جان والے جنہیں موحد بیٹھے ہو ہر بندہ اپنے اتے لازم کرے کہ میں اپنی زندگی کے اندر کسے ایک مشرک بندے موحد ضرور بنانا کہو انشاءاللہ کرو محنت سناؤ توحید پر توحید آ نہ ہوئے پھٹے چکن والی توحید تے چھوڑے لان والی توحید تے موچھے پان والی یہ معذرت کے ساتھ یہ توحید کا کنسپٹ نہیں ہے اسی سمجھ نہیں آج مولوی صاحب نے دس دئیے نا بھی آج تسی توحید بیان کرنی ہے تو وہ مسیطوں باروں ہی باما ٹونگن لگ جاتا ہے بھی آج توحید بیان کرنی ہے یہ کہاں کا طریقہ ہے ہم نے تو یہ پڑھا ہے قرآن و سنت میں توحید واسطے مارا کھادیاں نے ماریا کوئی نہیں کتے بلال کھا رہے ہیں کتے صحیب کھا رہے ہیں کتے آمین عبد در یتیم پتھر کھا رہے ہیں مارا کھادیاں نے ماریا کوئی نہیں اللہ اللہ توجہ کرنا اللہ پاک دی توحید دا پیغام سناؤ کسی نو چاہ دی پیالی تے بٹھا کے سنا دیا کر کسی نو جناب دعوت پکا کے اللہ پاک دی توحید دا پیغام سنایا کر مثالاں دے کے
قرآن دیاں تاں پڑھ پڑھ کے مسئلے سمجھایا کر کئیاں نو جناب مثالاں دے انج سمجھا لیا کر چننا گل سننا بندے کول سم جائد دی ہووے وچ لوڑ جائد دا چلدا ہے بندے کول سم ٹیلی نار دی ہووے وچ لوڑ ٹیلی نار دا چلدا ہے بندے کول سم یو فون دی ہووے وچ لوڑ یو فون دا چلدا ہے بندے کول سم وارب دی ہووے وچ لوڑ انہاں دا چلدا ہے او جدوں پیدا کرن والا رب ہووے پھر سجدہ بھی رب دا ہی چلدا ہے او جنہ ایڈی کو سم بنائیے اور وچ کسے دا لوڑ نہیں چلن دیندے جنہیں ایڈا وڈا سر بنا دیتا ہے او کسے اور دا سجدہ کیویں چلن دے گا اینج سمجھا لیا کر اینج پیار نال ڈانگا سٹیاں نہیں کیڑی ہوئی بھائی اینج سمجھایا کر محبت جی اینج نہیں تے اینج بھی سمجھا دیا کر حضرت مولانا عبداللہ گرداس پوری رحمت اللہ علیہ فرمایا کر دے جان دمشق دی جامعہ مسجد دے اندر مغرب دی نماز ویلے ایک بندہ آ گیا آ کے مولانا نو کہندا مولانا میں تواڈے کول ایک بڑا بڑا مسئلہ پوچھنا آیا ہاں جی پوچھو مسئلہ کی ہے آخر مسئلہ ہے بے اللہ پاک فرما دینے میں ہر گناہ معاف کرنا پر شرک نہیں معاف کرنا جڑا بندہ توبہ تو بغیر شرک کردہ مر گیا قیامت والے دن میں معاف نہیں کرنا مولانا دسو اللہ پاک ہر گناہ معاف کر دینے شرک کیوں نہیں کر دے وجہ کیے اللہ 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 فرمان لگے مولانا یار مسئلہ تو بڑا بڑا پوچھے ہے بڑی گل چنگی ہے ہج کر رہا آپ تو رک جاؤ تے صبح فجر دی نماز تو بعد میں درس دینا ہوں تے کل جدو میں در شروع کر لگا تو اٹھ کے سوال کریں میں جواب دیاں گنالے تینوں پتہ لگ جائے گنالے باقی لوگاں نو لگ جائے گا انہیں آکھا جی ٹھیک انہوں گھر لے کے بیٹھ کم در بٹھایا چھوٹے دروازے چوں آپ گھرے چلے گئے اور جا کے اپنی بیگم نو کہنے لگے کرما والی ہے پرونا بڑا ڈاڈا آیا ہے ادھے شام دا تے میں کوئی انتظام کر دیتا ہے کھا لے گا صبح دا ناشتے نو آپاں کرانا ہے تے چنگا تگڑا کرانا ہے انہیں آکھا جی تگڑے دا کی مانا ہے آخر تگڑے دا مانا ہے وے کہ دیسی کیوں دے پروٹھے ہون تے چوندے چوندے خون تے جناب دیسی کیوں دا حلوہ ہوئے تے تردہ حلوہ ہوئے تے جناب دے خالص کیوں دے خالص دو دی کھیر بنی ہوئے تے جناب دیسی آنڈے خومن اللہ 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 تے بیگم صاحبہ پریشان ہو گئیاں ایک کیڑا ایڈا کرما والا ہے جڑا ساڑے مولویاں کروں دیسی آنڈے پیا کھاندا ہے ایک ایڈا ہے ساڑھے مورمیاں کرو دیزیاں ڈے پیا کھاندہ ہے کوئی روڑا ضرور انہیں آکھا جی مولانا کون ہے انہیں آکھا بھی ہوں جڑا آبے تین دساں کون ہے مہمان ہے تو چپ کر کے آدھا کم کر تو ویب کچھ ہے پوری ہے تو صحیح نہیں تھے میں ایٹمہ پوریاں کرن دکانہ آجے کھلی گانے دیسی کیوں لادم ہے دیسی آنڈے لادم ہے کھیر لادم ہے حلبہ نے کہا نا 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 اللہ نہ پلاوے تے دال تے کوئی شے کالی ضرور ہے میں بیٹھی ہاں میں تے ایک روٹی بھی نہیں پکانی جنہی دیر تک تسی دسیانا ہے کون مجبور ہو کے کہنے لگے اچھ تو آواز اچھی ہوئی نا تے بیٹھ کی بھی آواز جاوے نمی نمی انہیں بھی کانا لایا بھی ادھر کیڑا خبرنامہ چلے آپ ہے انہیں آکھا جی انہیں آکھا کرما لیے جو تو نہیں کھڑوں دی پھر میں دنداز دینا اصل ویچ نا میرے لئے رشتہ لے کے آیا ہے تے کہندا ہے کڑی مدرسہ بھی پڑھی ہے بچی خوبصورت ہے خوبصورت بھی ہے تسی نکاح کر لو بس اینی گل منہ نکل دی دیر تے ٹھا کولی انہیں چوکے او ماری تے پرات او ماری تے پھوکنی او پہ جاوے تے چمٹا او پہ جاوے تے توا او سکند جو وجہ ٹھا پہ ہوئے او بتھیرا مولی صاحب پھڑن کرن پر کیا بات جی اتھے دا کم وسوں بار ہویا پیا ساری رات وقفے نہ فیرم گندیری ساری رات صبح فجر دا ٹیم ہویا تے نماز فجر دے بارے مولی صاحب نے اٹھایا آؤ بھی چلیے نماز پڑھن انہوں نار لے گئے نماز پڑھی تے نماز پڑھ کے سیدھے پدرے ہو کے درس دین لگے نا تے او بندہ نیمہ ہو کے نکلے پران کتھے پیا جانا ہے مسئلہ تے پجا او کہنا جی بس ہون رہن دو ہون لوڑ نہیں رہ گئی تاڑے کرتے مولانا لڑائی پہ گئی پر میں نو مسئلہ سمجھ آ گیا ایک عورت نو شریک وارا نہیں کھامدہ تے رب نو کیویں وارا کھائے گا
حضرات دی انج سمجھا کرو اللہ دی توحید دا پیغام اج تو بعد عام کرو لوگ اگر چاہندے ہو معاشرہ سیدھا کرنا ہر بندہ کہندا ہے اے حکمراناں دا کام ہے وہی کہندا ہے مولویاں دا کام ہے نہیں معاشرے دی اصلاح کرنا اپنے ساریاں دا کام ہے آپاں رل مل کے کر سکنے اج تو بعد دیکھ ایک بندے نے مگر ہو جاؤ انہاں نو اللہ دی توحید سناؤ پر انج سناؤ محبت دے نال انج نہیں تینج سنا لیا کرو کیویں ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے وہ ذمہ یہ بھی سنائی جا سکتی ہے محبت نال وہ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے جویں بندیا تیرا سر ایک گئے اے میں رب رحمان دا در گئے اے میں رب رحمان دا در گئے تیرے سر نو بھی رب نے بنایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے اللہ اللہ میری گر تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل والا قرآن ہے فرمایا قال اللہ تعالی قل اللہم مالک الملک تعطی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ سب سے پہلا سٹیپ توحید کا توحید سناؤ گے کہ نہیں سناؤ گے عام کرو محبت نال پیار نال لوگاں نو توحید دا پیغام دیو پہلا پیغام اے پہلا کام کیتا نبی پاک نے تے دوجا اللہ اللہ توجہ کرنا میری بات تو سمجھ آ رہی کہ نہیں آ رہی اللہ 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 دوسرا روٹی کھا دی رہا جمعے والے دن بندے رجے ہی ہوندے ہیں وہی رولا نہیں اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار دوجا کیڑا کام کیتا حضرات تیزی وقار نمبر 1 توحید تے نمبر 2 نبی پاک نے میں چاہنا ہر گل تانوں سمجھ آئے تانج میری آنکھاں چکھاں پاؤ اللہ اللہ نمبر 2 میرے پیغمبر نے انہاں نو مقام رسالت سمجھایا مقام رسالت سمجھایا میں تو انہوں سمجھا ہاں مقام رسالت فلا کیے مقام رسالت دے وے ایک باپ ہے ایک بیٹا ہے اگر اللہ پاک ویسے دے باپ دا شان اچھا ہے لیکن اگر اللہ پاک بیٹے نو نبی بنا دین پھر باپ نو بیٹے دے مگر لگنا پے گا انہوں مقام رسالت کہیں دینے یہ دی دلیل قرآن پاک اندر ہے سیدنا حضرت ابراہیم علیہ السلام اپنے ابا جی نو فرما دینے یا آبادی انی قد جاءنی من العلم ما لم یعتک فتبعنی ہے میری دلیل فتبعنی ہے میرے ابا جان ہے تسی میرے ابا جیو لیکن میرے کل علم آ گیا نبوت والا لہذا اس علم دی وجہ تو فتبعنی میرے پیچھے لگو فتبعنی میرے مگر ٹرو فتبعنی میری پیروی کرو حضرات دی وقار پتہ چلے آپ مقام نبوت دے وے مقام رسالت دے وے جدو اللہ پاک کسی نے رسول بنا دیندے اس رسول دا جدو کلمہ پڑھ لیا جاندہ ہے پھر جن نے کلمہ پڑھیا ہوندہ ہے وہ اپنی مرضی نال کپڑے بھی نہیں پا سکدا اپنی مرضی نال ہس بھی نہیں سکدا اپنی مرضی نال رو بھی نہیں سکدا اسی رسول اللہ دا کلمہ پڑھے میرے بال اسی رسول گل کو رہنا جائے اسی رسول اللہ دا کلمہ پڑھیا کہ نہیں پڑھیا بھئی اسی رسول اللہ دا کلمہ پڑھیا ہے
اسی اپنی مرضی نال کپڑے بھی نہیں بدل سکتے اپنی مرضی نال ہس بھی نہیں سکتے اپنی مرضی نال رو بھی نہیں سکتے سونا جویں دے کہے گا اوویں دے پاواں گے سونا جڑے رنگ تو روک دے گا روک جاواں گے سونا جتھے ہسن تو منع کرے گا اوتھے اسی ہس نہیں سکتے سونا جتھے رون تو منع کرے گا اوتھے اسی رو نہیں سکتے اے میرے نبی نے مقام رسالت مکے دے چودھریاں نو سمجھایا مدینے دے سرداراں نو سمجھایا انہاں نو سمجھایا او جڑے گھر وچ مچھاں نو وٹ دے کے تے آکھیا کر دے سن اے میرا گھر ہے میرا اپنا قانون ہے میں جو مرضی کراں میرے گھر وچ تھی جم پوے مینوں ٹویا کڈ کے دب دیواں مینوں کوئی پوچھن والا کوئی نہیں میں دو بہناں مینوں چنگیاں لگن تے میں دوواں بہناں نو کٹھا اپنے نکاح وچ لے کر کے آواں مینوں کوئی پوچھن والا کوئی نہیں باپ دے فوت ہو جان تو بعد ستیلی ماں نال میں بیاہ کر لواں تے میری مرضی مینوں کوئی روکن والا کوئی نہیں جڑی عورت نو مخصوص ایام آ جان مینوں کمرے چ بند کر دیواں اونوں کھانا تے پانی پینا دیواں میری اپنی مرضی ہے اے انہاں لوگاں دا حال سی تے میرے نبی نے انہاں نو مقام رسالت سمجھایا انج میرے پیغمبر خانہ کعبہ دی دلید وچ کھڑے ہوئے فرمایا ادھر دیکھو اے زمانہ جہلیت کے تمام رسم و رواج انج پیر ماریا میرے نبی نے فرمایا آج تو بعد میں تو آڈے رواج اپنے پیرام دے تھلے روند دا پیا جے آج تو بعد راج رب دا چلے گا رواج کملی والے دا چلے گا اللہ اللہ میں تو چودھری ہوئیں گا بھائی تو سردار ہوئیں گا بس ہن تھلے کر اپنی آواز ہن تھلے کر اپنی مچھان دا وٹ کیوں محمد الرسول اللہ آگئے محمد الرسول اللہ آگئے آمینہ کے در یتیم آگئے عبداللہ کے لخت جگر آگئے فاطمہ کے بابا آگئے حسنین کریمین کے نانا آگئے تھلے کر اپنی آواز تیری آواز اچھی نہ ہوئے تیریاں مچھا دا تا اچھا نہ ہوئے تھلے کر اپنی آواز اور تو چودھری ہیں تیری حیثیت کی ہے تو سردار ہیں تیری حیثیت کی ہے اب آمینہ کا در یتیم آیا ہے اب وہ آیا ہے کہ جس کی عظمت یہ ہے چودھری سارے تھلے سردار سارے تھلے جج سارے تھلے رہبر سارے تھلے لیڈر سارے تھلے مرشد سارے تھلے گدی نشین سارے تھلے ستے زمینہ تھلے ستے اسمان تھلے ستے زمینہ دیا مخلوقہ تھلے ستے اسمانہ دیا مخلوقہ تھلے رب تو بعد ہون کوئی اچھا کھڑا ہے تے آمین عبدہ در یتیم کھڑا ہے نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ مسلک اہل حدیث ہماری دنیا میرا بچہ اللہ اللہ میں قربان جاواں ہن کسے دی کوئی گل چل سکدی اے میرے نبی نے انہاں لوگاں نو سمجھایا تے بڑا کس کے سمجھایا پتہ کیویں سمجھایا ایک بندہ آیا توجہ ہے نا ماشاءاللہ ایک بندہ ہے نبی پاک تشریف فرمان تے آ کے سامنے نا جویں بندہ تشہد بیندا نا انج بیٹھ گیا تے نبی پاک علیہ السلام دے سامنے بیٹھ کے کہندا ہے مل ایمان ایمان کیا ہے میرے پیغمبر نے ایمان دا ڈیفینیشن بیان کیتا تے میرے پیغمبر دے سوال دا جواب سن کے یس تسی بالکل صحیح جواب دیتا ہے پھر کہندا مل احسان احسان کیا ہے میرے نبی نے جواب دیتا جواب سن کے پھر کہندا ہے بالکل صحیح جواب دیتا ہے پھر کہندا متسا قیامت کب آئے گی میرے پیغمبر نے نشانیاں تو آگاہ کیتا پھر کہندا ہے بالکل صحیح جواب دیتا ہے میرے پیغمبر کو گلاں پوچھ کے تے چلا گیا صحابہ کہندے نے سنیا عجیب جہا بندہ آیا سی آپ پہ سوال کردا ہے پھر تواڈے کولوں جواب لیندا ہے تے جواب تو بعد کہندا تسی بالکل صحیح جواب دیتا ہے ایدہ مطلب انہوں جواب دا پہلے ہی پتا سی او بندہ ہی کہہ سکتا ہے نا جنہوں جواب دا پتا ہی نہ ہوئے او کمیں کہہ سکتا ہے کہ تسی بالکل صحیح جواب دیتا ہے ایدہ مطلب انہوں سوال دا بھی پتا ہے جواب دا بھی پتا ہے میرے آقا فرماندے نے صحابیوں انہوں سوال بھی سارے ہوندے نے انہوں جواب بھی سارے ہوندے نے انہوں دین بھی سارے ہوندا ہے انہوں قرآن بھی سارے ہوندا ہے محبوبہ گل کی ہے فرمایا کیونکہ بندہ نہیں سی یہ بندہ نہیں سی
महबूबाए कौन सी? फरमाया फरिश्ता सी। ते फरिश्ता भी कोई आम नहीं सी, ये जिबरील अमीन सी। ये जिबरील अमीन आया होया सी। ते अगली गल सुना रही मेरे आका फरमाते ने युअल्लिमुकुम दीनकुम, ये तुम्हें तुम्हारा दीन सिखाने आया था। अल्लाह जानता है कोई लफ्ज होवे मैं तुहाडे दिमाग अंदर उतार सका, मैं कोशिश पूरी करदा पिया कि गल तुहाडे ज़हन अंदर उतरे। एक गल बड़ी वड्डी है जे समझ आ जाए। ये आया सी तुहानू तुहाडा दीन सिखाण वास्ते। बंदे अकलमंद बैठियो, जिबरील जो आया सहाबा नू दीन सिखाण आया ते उठ के खड़ा हो जांदा ते कहंदा ओ सहाबा नेड़े नेड़े हो जाओ, मैं जिबरील हां, मैं जिबरील हां, आओ मैं तुहानू तुहाडा दीन सिखावां। नहीं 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 नहीं, उत्तों हिदायत मिली है इंज ना करी, क्यों ना करा, होएगा तू जिबरील, होएगा तनूरियां दा सरदार, होणगे तेरे 600 पर, तू जिड्डा मर्जी वड्डा बन जा, मेरे नबी तो तू वड्डा नहीं हो सकता। नारा तकबीर, नारा तकबीर, शाने मुस्तफा, शाने मुस्तफा, शाने मुस्तफा, करीब यमीन आबद, वसदीक मियत हबीब। माशाअल्लाह माशाअल्लाह। अल्लाह पाक इन्हों सेहत दा फरमाए। मैं तो कदी कदी लगता भी विचों जवान ही ने उतों किस बाबे वाली चाड़ी सू है। अल्लाह अल्लाह तवज्जो करना। होएगा तू जिबरील, होएगा तू बड़ा वड्डा, पर तू मेरे नबी तो वड्डा हो सकता नहीं। ये तुम्हें क्यों नहीं समझ आता? कदों तक गुलाम रहना जे? जिहड़ा तुहानू आके आखे आ मेरा हाथ चुम बई ते भज के हाथ ना फड़ लिया कर, आ मेरी दस्तार चुम बई ते भज के दस्तार नू चट्टन ना लग पिया कर, आ मैं पीरा मेरी जुत्ती चुम बई, आ मेरा पुत्र बैठा एदा भी मुंह चुम बई, ते आ मेरे दादे दी कबर इत्थे भी सजदा कर बई। क्या हम कोई गुलाम हैं? क्या करो जान निकल दी कहने लग्या हम को तेरी गाड़ी के टायर चूमे, असी को तेरियां दस्तारा चूमिए, असी को तेनू चूमिए, तू बड़ा बड़ा होएगा, पर जिदी तड़ी ते असी तड़ी रखी ओदे तो बड़ा कोई जम ही नहीं सकता। इंज आख्या करो। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो करना गदरात दे जीवकार, ये है मकाम रसालत। अल्लाह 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 ही समझाया। और जदों मैं मस्जिद विच अपनी कुर्सी ते बैठ गई आखा मैं जो मर्जी बयान करा तुहानू मेरी मरनी पै गई, ते फिर किवें मुआशरा सीधा होएगा? परला बंदा आखे मेरी मर्जी मैं जो मर्जी बयान करा, खबरदार जे मेरे गोठ के कोई बोलिया फिर किवें अल्लाह दा दीन फैलाया जाएगा? ना मेरी ना परली मस्जिद वाले दी मर्जी, ना उधर वाली मस्जिद वाले दी मर्जी, ना पूरे फैसलाबाद विच जिन्नियां मस्जिदां ने भाबियां दियां, बरेलवियां दियां, देवबंदियां दियां, सारे खतीबां चों किसे दी मर्जी नहीं, मर्जी रब दी है, रब दे रसूल दी है, तां जाके मुआशरा सीधा होएगा। ए रौले च तां ही ते बंदे पैने, जे कोई सीधा पदरा बंदा मसीते आ ही जांदा है ना, ओनू कोई कहंदे नहीं इत्थे हत्थ वो इत्थे बन लैंदा है, होर किते जांदा कहंदे ने इत्थे हत्थ बन, वो इत्थे बन लैंदा है, अगे जांदा कहंदे बिल्कुल खड़ा सर, बिल्कुल जनाब टेंशन खड़ा हो जा, वो परेशान हो जांदा मैं जावां किहड़े पासे जावां। मैं जदी अपने भरावां नूं कहांगा जिहड़ा तैनूं आखे इत्थे बन ओदी नहीं मननी, जिहड़ा तैनूं आखे इत्थे बन ओदी भी नहीं मननी, जिहड़ा तैनूं आखे जे थल्ले हत्थ छड़ दे ओदी भी नहीं मननी, जिहड़ा तैनूं कुरान सिर ते मैं जुमे च भी आखिया जिहड़ा तैनूं कुरान सिर ते रख के आखे इत्थे बनन वाली गल सच्ची है ओदी भी नहीं मननी, जिहड़ा तैनूं आखे हाथ छड्ड के सिर ते कुरान रख के आखे आ गल सच्ची है ओदी भी नहीं मननी, फिर केदी मननी है? जिहड़ा कुरान सिर ते रख के आखे ओदी नहीं मननी, जिहड़ा कुरान खोल के आखे ओदी मननी है। जिहड़ा कुरान सिर ते रख के आखे ओदी नहीं मननी, जिहड़ा कुरान खोल के विखाए भी आ वेख ली है ओदी मननी। जिहड़ा बुखारी सिर ते रख के आखे मैं हदीस सिर ते रख के कहना मन ना ना, बड़े बड़े भाई बंदे हुण बड़ी तरक्की कर गए ने, ओदे मगर नहीं लगना। जिहड़ा बुखारी खोल के आखे आ वेख लिखिया ओदे मगर लगना।
گل سمجھ آئی کہ نہیں آئی؟ تو معاشرہ آپ پہ سیدھا ہو جائے گا۔ عام لوگ ڈبل مائنڈڈ ہیں، یہ لوگ پریشان ہیں بیچارے، یہ دین پر چلنا تو چاہتے ہیں لیکن کریں کیا؟ کریں کیا؟ ہر کوئی اپنی اپنی، ہر کوئی چاہتا بھی میری جناب پگ دا کلا نہ تھلے آوے، ہر کوئی چاہتا میری جناب عزت نہ تھلے آوے، میں بس جو کہہ دیتا تو انہاں بیچاریاں دا کی بنے گا؟ انہاں بیچاریاں دا کوئی حل دستار کے ہر تار کی تحقیق ہے لازم کہ ہر صاحب دستار معزز نہیں ہوتا۔ اللہ اللہ میں قربان جاؤں، میں ایک مثال دینا تھا، اللہ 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 محمد محمد پکاندہ چلا جا، صلی اللہ سارے پڑھو، محمد محمد پکاندہ چلا جا، ایکو گیت سمسام گاندہ چلا جا، محمد محمد پکاندہ چلا جا، مسلمان بن جا مسلمان ہو جا، نبی جی دی سنت تو قربان ہو جات، بدعت دے زر خاک پاندہ چلا جا، محمد محمد پکاندہ چلا جا، ایہو گیت سمسام گاندہ چلا جا، صلی اللہ علیہ وسلم کروڑوں بار نبی پاک دی ذات پاک تے درود پاک، اللہ اللہ نے قربان جاما حضرات دی وقار۔ پہلے نمبر تے نبی پاک نے توحید سمجھائی، دوسرے نمبر تو نہ لوگاں نو مقام رسالت دسیا تسی جو بھی کرنا ہے میرے کڑو پوچھ کے کرنا ہے۔ آسمان تو نہ حکایت نازل ہوئی ہے، اللہ پاک نے قرآن نازل کیتا، کیڑی ہے؟ فرمایا ان اللہ و یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ آسمان تو اللہ نے آیت نازل کی دیئے، میرے نبی تے درود بھیجو، فرشتے بھی بھیج دینے، میں رب بھی بھیجنا ہوں، اور یارو ہاتھ بنی کھڑا ہاں، وابیو تواڈے گبریل تواڈے گے بندیو سارے گیات بنی کھڑا ہوں۔ فیصلہ آباد میرے مزاج سے واقف ہے، میں تفرقہ بازی کو ہوا دینے والا نہیں ہوں، نہ ہی اڑدیاں گلاں کرنے والا بندہ ہوں، میں ایک مسند بندہ گل پیا کرنا ہوں۔ اے اللہ دے بندو، آسمان تو قرآن پاک دی ایت نازل ہو گئی ہے، اس ایت دے نازل ہونے تو بعد اللہ پاک نے جو حکم دے دیتا ہے کہ درود پڑھو میرے نبی تے، صحابہ ساری عربی سان چاندے تے کوئی نہ کوئی دو تین لینا، درود پاک دیاں تیار کر کے تے نبی پاک دی خدمت اندر آ جاندے، آگے کہندے سونیاں اے ویکھو نا سی درود تیار کیتا اپنے گھروں، ذرا ویکھو تے صحیح کیویں دا بنیا ہے، لیکن اللہ دا واسطہ کسے صحابی نے جنے کیتا، سارے میرے نبی دے کے آ کے بہ گئے نے، کیونکہ انہوں نے مقام رسالت سمجھ آ گیا ہے، انہوں نے آکھیاں محبوبہ درود دا حکم بھی تواڈے تے نازل ہویا ہے، درود پڑھن دا طریقہ بھی تسی بیان کرو گے۔ یہ ادو ہوندا ہے جدوں مقام رسالت سمجھ آ جائے، پھر بندہ کہدا نا میں اپنی مرضی نال کچھ نہیں کرنا، اسی تاں ہی تے نہیں کرتے، اسی کہنے نا ہم یہ نہیں کہتے دو تو تین کر لیں گے دے کی ہو جائے گا، ہون نال کی ہے یار، سونے نے نہیں کیتا، یہی تو مقام رسالت ہے جو آج معاشرے میں سمجھنے کی ضرورت ہے۔ دو کم ہو گئے، تیجا کم کیڑا کیتا، بات سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ دو گلہ سمجھ آ گیا، اور تیجی گل اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا، حضرات دی وقار غور کر دے جانا۔ تیسرا کم نبی پاک نے پلا کیڑا کیتا، نبی پاک نے دسیا تسی اپنیاں لڑائیاں کیویں مکانیاں نے، اپنے جھگڑے جماعتی ہون کیویں مکانے نے، تہاڈے جھگڑے ذاتی ہون کیویں مکانے نے، تہاڈے جھگڑے سیاسی ہون کیویں مکانے نے، جی کیویں مکانے نے۔ اللہ پاک نے ایت نازل فرمائی،
فرمایا یا ایھالذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول واولی الامر منکم، اے امامدارو اللہ دی گل منو، اللہ دے رسول دی گل منو، واولی الامر منکم جڑے تواڈے تے نگران بنائے جان، مسئول بنائے جان، جڑے تواڈے تے اوتے مقرر کیتے جان انہاں دی بھی گل منو۔ اچھا آگے فَإِن تَنَازَعْتُمْ اگر تواڈا جھگڑا ہو جائے، اگر تواڈا جھگڑا ہو جائے، کدے نال جھگڑا کدے نال ہو سکدا ہے؟ میں بندے گنانا جدے نال جھگڑا ہو سکدا ہوے ہاں آکھیا جے، تے جدے نال نہ ہو سکدا ہوے نہ آکھیا جے۔ فَإِن تَنَازَعْتُمْ اگر تواڈا جھگڑا ہو جائے، باپ دا بیٹے نال جھگڑا ہو سکدا کہ نہیں ہو سکدا؟ ہو سکدا ہے۔ فَإِن تَنَازَعْتُمْ اگر تواڈا جھگڑا ہو جائے خاوند دا بیوی نال، ہو سکدا ہے کہ نہیں ہو سکدا؟ فَإِن تَنَازَعْتُمْ اگر تواڈا مسجد امام مسجد نال جھگڑا ہو جائے، ہو سکتا ہے کہ نہیں ہو سکتا؟ ہو سکتا ہے۔ اگر تواڈا جھگڑا جناب تواڈے تے مقرر حکمران نال ہو جائے، اختلاف ہو جائے کسی گل اندر، ہو سکتا ہے کہ نہیں ہو سکتا؟ ہو سکتا ہے۔ فَإِن تَنَازَعْتُمْ توجہ فَإِن تَنَازَعْتُمْ اگر تواڈا جھگڑا ہو جائے اللہ دے رسول نال، ہو سکتا ہے نہیں نہ ہو سکتا؟ فَإِن تَنَازَعْتُمْ اگر تواڈا جھگڑا ہو جائے کدے نال؟ اللہ نال، ہو سکتا نہیں نہ ہو سکتا؟ فَإِن تَنَازَعْتُمْ اگر تواڈا جھگڑا ہو جائے، جھگڑا ذاتی کوئی یا جماعتی کوئی یا سیاسی ہوئے تے کی کریے؟ کوئی تے اصول دنیا دا دو بندے لڑ پین تے کہیں دے نے تیجا لبو جرا نیوٹل ہوئے، جنہوں نہ ایدروں روڑا ہوئے تے نہ ایدروں ہوئے۔ فرمایا اگر تو اڈا چگڑا بن جائے پھر ادھر جاؤ جدنال تو اڈا چگڑا نہیں ہو سکتا، وہ کون نے؟ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ پھر اللہ اور اللہ دے رسول وال لوٹ جاؤ، اللہ تے اللہ دے رسول دی عدالت اندر چلے جاؤ، جڑا فیصلہ رب والوں آ جائے، رب دے رسول والوں آ جائے، چپ کر کے مان لاؤ، جھگڑے مک جان کے، لڑائیاں مک جان گیاں، مقام توحید بھی ہو گیا، مقام رسالت بھی ہو گیا، جھگڑے مقام دے طریقے بھی بیان ہو گئے۔ اور تھوڑا جاؤ رگے چلیے، حضرات دی وقار تین کم تے چوتھا کم کیڑا کیتا؟ ادھروں آئے مکی والے، آنے مدینے والے، مکے والے مکے چودھری سن، مکے دکانہ دے مالک سن، مکے رئیس سن تے دولت مند سن، لیکن اسلام دے پیچھے مکہ چھڑ کے آ گئے، دولتاں پیچھے رہ گئیاں، پیسے پیچھے رہ گئے، جائیداداں پیچھے رہ گئیاں، کنگلے ہو گئے تے غریب ہو گئے تے ماڑے ہو گئے، کچھ نہ پلے رہ گیا۔ کئی انج دے بھی سن جڑے مکیوں چلے نے تے مدینے آن تک درختاں دے پتے کھاندے رہنے، ایڈے غریب ہو گئے نے مکے بھی جوان والے، ایڈے ماڑے ہو گئے نے مکی بھی جوان والے۔ اور مدینے دی اندر دو طرح دے لوگ موجود نے، امیر بھی تے غریب بھی، ساڑھے پاکستان اندر بھی دو طرح دے لوگ موجود نے، امیر بھی تے غریب بھی۔ امیر نو او کرنا چاہیے دے جڑا میرے نبی نے نانو دسی ہے، غریب نال میرے نبی نے کی کیتا؟ ادھروں ہاتھ پھڑیا امیر دا، ادھروں ہاتھ پھڑیا غریب دا، ادھروں ہاتھ پھڑیا انصار دا، ادھروں ہاتھ پھڑیا مہاجر دا، تمہاں دے ہتھاں چ ہاتھ دے کیا فَأَسْبَقْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ آپ امیرے آ غریبے دوماں دے ہاتھ تے ہاتھ رکھ کے آکھا تسی دومیں پرا جے، آج تو باپ تسی دومیں پرا جے، پراواں والا سلوک کریا جے ایک دوسرے دے نال، اسی کرنے آج پاکستان میں امیر بھی ہے غریب بھی ہے۔ وہ ایتھے انج کسے نو پرا مننا تے دور دی گل ہے، ایتھے سکے پرا نو کو پرا نہیں سمجھدا، ایتھے سکے پرا دی کوئی عزت نہیں کردا، ایتھے سکے پرا دا کوئی قدر نہیں کردا، ایتھے سکے پرا دیاں جائیداداں لٹن تے لگے نے، ایتھے سکے پرا نہ رولے پان تے لگے نے۔ اللہ اللہ توجہ کرنا، میرے پیغمبر نے پرا بنایا، ماڑے نو غریب دا پرا بنا دیتا، آؤ پرا بن جائیے۔ جدوں رشتہ داریاں پراواں دیاں بن جان گیاں، پھر کوئی کند تو تامو کر کے نال دے گھر دیاں بچیاں نہیں تکے گا، نال دے گھر دیاں بیٹیاں نہیں تکے گا، پھر کو کسی موٹر سائیکل دے مگر جا کے رکشیاں دے نمبر نوٹ نہیں کرے گا، کیوں کس واسطے؟ انہوں پتہ ہے گا میرے پرا
دی بیٹی ہے اے میرے پیر دی بیٹی ہے دی بیٹی میری بیٹی ہے اے دی عزت میری عزت ہے اسی تائیں تے ایک دوسرے دی عزت پہ تکنے میں انہوں پرا نہیں سمجھدا وہ میں انہوں پرا نہیں سمجھدا میں انہوں دشمن سمجھنا وہ میں انہوں دشمن سمجھدا ہے میں سمجھنا وا اے دی جائیداد لب جاوے تے میں کھا جاواں اے دی تھی کتے میرے ہاتھ وچ آ جاوے تے میں عزت لٹ جاواں اے دا کچھ بھی لب جاوے تے میں کھا جاواں اسی آپ ہی ایک دوسرے نو کھا دی جانے ہاں آپ ایک دوسرے نو وڈی کٹی جانے ہاں آپ ایک دوسرے دا بیڑا گرک کیتی جانے ہاں آؤ لوگو میرے پیغمبر نے انہوں پرا بنایا آپ پسندر پائی پائی بنا دیتا اے بھی نہ سمجھیا جے پرا بنا کے میرے پیغمبر نے ماڑے دا بوجھ تگڑے تے پا دیتا نا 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 ایج نہیں کیتا پہمیں بندہ جڈا مرضی امیر ہوئے انہوں کو ماڑا بندہ پالنا پہ جائے کدو تک پالے گا یا پالن والا آک جائے گا یا او جناب اٹھ کے کھڑا ہو جائے گا یا کدی کہے گا جائے بڑھیا میں تنوں کھواندہ رہا ہوا میرے پیغمبر نے تیجا رستہ کڑیا تاکہ امیر غریب نو تانا ماری نہ سکے اور رستہ کیڑا ہے میرے پیغمبر نے زکاة دا نصاب قائم کر دیتا میرے پیغمبر نے نصاب زکاة لے کے آمدہ اوے امیرہ تو اپنے غریب پرار تے خرچ کر احسان نہیں کرنا اپنی جائیداد وچوں زکاة کٹ کے خرچ کر تیری کنی زکاة بن دیئے کٹتے دیتے خرچ کر تاکہ کلوں تے بھی نہ کہہ سکے میں تیرے تے احسان کیتا ہے ہسیاں جی کرنے نہیں کر دے ہسیاں اپنے مالا وچوں زکاة کٹنے نہیں کر دے ہسی کسی ماڑے نو دینے نہیں دے ہاں جدی کو 4-5 لاکھ زکاة بن جائے وہ بلا کی کردہ ہے ایڈے بنڈل تیار کر لیندہ ہے وچ پایا کو جناب پتی ہوندی ہے 2 کلو چینی ہوندی ہے 1.5 کلو 1.5 کلو کیوں ہوندہ ہے تے جناب 20 کلو آٹا ہوندہ ہے ایڈا سارا بنڈل بنا کے اعلان کر دیندہ غریبو وہ مسکین ہوتے یتیم ہوتے بیوہ عورتوں صبح روزے دی حالت اندر میری کوٹھی دے باہر لینا لا کے کھڑے ہو جاؤ وہ بیچاری بیوہ عورت اپنے بچیاں دی بھوک نہیں ویک سکدی 2-2 گھنٹے لین وچ لگ دیئے تے 2-2 گھنٹیاں تو بعد انہوں نے ایڈا شاپر پکڑایا جاندہ ہے تے نالو دی سیلفی بنائی جاندی ہے اللہ دا واسطہ ہے کسے غریب دی غربت دا مذاق نہ اٹھایا کرو تے میری مجلس وچ کئی سفید پوش لوگ بھی بیٹھے ہونگے نا میں انہاں کے بھی گزارش کرانگا تسی میں 3 گھنٹے دیاں لینا وچ نہ لگیا کرو رزق دا ذمہ رب دے کائنات نے اٹھایا ہے جڑا اپنی کوٹھی دے کے لینا لوا کے تانو کلو دے شاپر ونڈے او دے دروازے تے کدی نہ جایا کرو رزق دا ذمہ رب دے کائنات دا ہے پھر کرنا کی چاہیے اے کملیا اگر تیری 5 لاکھ روپیہ زکاة بن دی ہے نا تینوں چاہیے اپنا 5 لاکھ روپیہ اپنے گول رکھ لے تے اپنے محلے دے غریب آپ ویکھ کیڑا بندہ ماڑا ہے انہوں اپنے کول بلا لے انہوں کہہ بھائیا مینوں دسنا تینوں میں کیڑا کم کر کے دیواں جس کم نال تیرے ذریعہ معاش دا پیا چل جائے گا وہ کہے جی میں فلانا کم کر سکنا وا او دے تے روپیہ لاکھ لگدا ہے لا دے او دے تے 2 لگدا ہے لا دے او دے تے 3 لگدا ہے لا کے تو دی جناب غربت دا خاتمہ کر دے اوے غریبانو لینا چنا لاؤ غریب غربت ختم کرو تسی غریب ختم کرم تے لگے ہو تسی غریبان دی غربت دا مذاق اڑان لگے ہو ایک طریقہ میرے نبی نے نہیں دسیا یہ انداز میرے پیغمبر نے بیان نہیں کیتا زکاة دا طریقہ ہے بے کٹھا کرو تے کسے غریب دے دروازے تے جا کے کٹھا دے کے وہ دی غربت ان جی ختم کر دے ہو وہ دی ذریعہ معاش دا پیا چل جائے گا ساری زندگی تینوں دعاواں دے گا وہ دے بچیاں دے منہ وچ لقمہ جائے گا انہاں دے ٹھڈاں وچوں تیرے لئی دعاواں نکلن گیاں اللہ تے دی وقار اللہ دا واسطہ ہے غریباں دے غربت دا مذاق اڑانا چھڑ دیو مینوں ایک گل چنگی نہیں لگ دے اے جڑے ماریاں نوں لینا تے کھڑا کرنا میرے وس چوے تے میں پابندیاں لگا دیواں اے بڑی بری گل ہے یتیم بچہ ساری دیہڑی دھوپے جناب کھڑا ہوندا ہے پھر غربت دا حال ساڈے ملک وچ بن چکی ہے
عادت بڑھ چکی ہے نا لین 200-250 بندے دی لگی ہوندی ہے تے ماڑا جا یتیم بیچارہ تھکے تکے کھا کے ٹھڈے کھا کے تے شام نو ویلا گھر ٹر جاندا ہے بیوہ عورت بیچاری کدی اپنی چادر سنبھال دی ہے کدی اپنا پردہ سنبھال دی ہے تے کدی اپنا منہ لکاندی ہے منہ ننگا ہو گیا تے لوکی کہن گے کیڑی عورت آئی کھڑی ہے اللہ دا واسطہ ہے اللہ دا واسطہ ہے غریباں دی غربت دا مذاق اڑانا ختم کر دیو غریباں دی غربت دا مذاق نہ اڑایا کرو آسم طریقہ جڑا شریعت نے بیان کیتا ہے میرے نبی نے جناب معاذ رضی اللہ عنہ یمن بھیجیا فرمایا معاذ کٹھی کر زکاة کٹھی کر کے امیراں کو لے کے انہاں دے غریباں تے خرچ کر دے انہاں دے ماڑیاں تے خرچ کر دے انہاں دے مسکیناں تے خرچ کر دے اور میرے پیغمبر دا طریقہ فارمولا ایڈا زبردست رہا آپ نے فرمایا حضرت عدی رضی اللہ عنہ میرے نبی کو بیٹھے نے عرض کردے نے محبوبہ ڈکیٹی بڑی عام ہو گئی ہے غربت تے مفلسی بڑی ہو گئی ہے تے میرے پیغمبر نے ذکر کیا دینوں فرمایا دی ایک وقت آئے گا اگر لوگ دین محمدی تی عمل کر دے رہن گے ایک وقت آئے گا ہیرا علاقے دے وچوں ایک عورت سارے جسم تے زیورات ہیرے جواہرات دے پہن کے نکلے گی مکی آئے گی کلی آئے گی تے دوبارہ واپس جائے گی رستے جمدر دا ایک کانٹا بھی ہوتا نہیں کوئی اتارے گا اللہ پاک کے لیے دولتاں عطا کر دے گا حضرت جدی فرماتے نے میں سر سٹ کے سوچن لگ پیا پلا انجدہ بیڑا بھی کوئی آئے گا اے ڈاکو دو کتھے مر جان گے فرمایا پھر اللہ نے میں اپنی آنکھاں بکھایا میں مکے چ طواف کر دیا اپنی آنکھاں بی بی ویکھی جڑی سونے نہ لدی ہوئی ہے انہوں کوئی نہیں سی روکن والا کوئی نہیں سی ہوتا ایک کانٹا بھی ہلان والا دین محمدی نال انقلاب آیا دین محمدی نال غربتاں مک گئیاں میرے پیغمبر دے دین نال اللہ دی زمین تے امن آ گیا ویر جی آج بھی آ سکتا ہے لیکن اگر کوئی ازمائے صحیح ہے کوئی بندہ میری گل نوٹ کر لے اے ٹی ویاں تے بڑے بڑے تجزیے چلائے جاندے نے اے بھی تجزیہ پیش کرو نہ یارو اے بھی ایک طریقہ پیش کرو نہ یارو ہر طرح ملک نو چلا کے ویکھیا نہیں پیا چلدا اے میرے نبی دے طریقے دے مطابق بھی تے چلاؤ نہ چلاؤ جے ملک نہ چلے مینوں کسے اور ملک کرا دیا جے جلا وطن کر دیا جے لیکن ایک بڑی شریعت ازماؤ تے صحیح نہ ہو اور پمپاں دے باروں کلفیاں بیاں بیاں زمان والے ہو بساں چ ملن والیاں جناب 3 روپیاں دیاں پھکیاں زمان والے ہو او جھونیاں تے فصلاں تے زہراں زمان والے ہو او دم تے پڑیاں تے الو دے پر تے تویز زمان والے ہو اسی کڈے بد قسمتاں نہیں ازمان دے تے نبی دا دین نہیں ازمان دے پے نہیں ازمان دے تے رب دا قرآن نہیں ازمان دے پے آؤ واپس لوٹو میرے پیغمبر دی شریعت وال قال اللہ تعالی قل اللہم مالک الملک تعطی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر وآخر دعوانا اگلے جمعہ مغرب دی نماز تو بعد مولانا حافظ عبداللہ ساجد شیخ اوپری وہ انشاءاللہ درس قرآن ارشاد فرمان گے اس مسجد دے اندر آپ نوٹ کر رہے ہیں توڑا یہ اے محترم قاری صاحب تشریف لے کے آئے نے اے بار کھڑا ہوئے گا بندہ بھرپور تعاون کرنا ہے ہر بندے نے تعاون کرنا ہے اے بڑا کچھ چھوڑ کے آئے نے ساڑھے کو اے پرلے پاسوں آئے نے تے پتہ نہیں کنیاں کنیاں قربانیاں دے کے بیچارے آئے نے تے میں تے خود حیران ہاں پریشان ہاں کہ حالتیں بھی وہ بیچارے اپیلاں پہ کروان دے نے اللہ پاک کے ندیاں مشکلیں آسان کر دے ہر بندے تے لازم ہے جاندہ جاندہ ضرور تعاون کر کے جائے نہ دے دارے نہ اللہ پاک تمہیں برکت دے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے
میں مدینے کی جانب نہ کیسے کھینچوں میرا دین اور ایمان مدینے میں ہے پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی علی چوم کر کہہ رہی ہے یہ باد صبا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے محترم ساڑھے بھائی ظفر صاحب اور حاجی میاں عدنان صاحب انہاں دے والد صاحب دی مغفرت واسطے بھی دعا کرنی ہے اللہ پاک مغفرت فرمائے درجات بلند فرمائے میرے واسطے بڑے محسن ہیں اللہ پاک انہوں برکت دے میں اتھے ہو گئی ہوں ضرور ایک شعر نے میں جمعہ بھی پڑھے ایک ہندو شاعر ہے انہیں نبی پاک علیہ السلام دی عظمت اندر چند اشعار پڑھے تو میں پیش کر دینا لیکن ایک گل یاد رکھو ہندو جنہیں مرضی شعر پڑھی جائے جنہی دیر تک سونے دا کلمہ نہیں پڑھنا انہوں کو فائدہ ہونا نہیں ہونا شیتل کومل بول تمہارے شیتل کومل بول تمہارے اے بطحا کے راج دلارے اے بطحا کے راج دلارے چہرہ ان کا چاند پنم کا چہرہ ان کا چاند پنم کا گیسور کے بادر کار ان کے چرن کی دودھ ملے تو ان کے چرن کی دودھ ملے تو ان کے چرن کی دودھ ملے تو نینن گجرا ڈاروں پیارے نینن گجرا ڈاروں پیارے ادھا ترجمہ کیے جمعہ جو سن لے آجے الحمدللہ رب العالمین والعاقبۃ